جی، بچیاں نے کھانا کھا لیا سی۔ گلاں باتاں کرنیاں، قرآن پاک دیاں قسماں کھانیاں، میں ہیلپ کراں گا، توں نہ کر، تیرے کول نہیں، توں نہ کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چینل چ وڑ کے نا بڑا سبق حاصل کیتا، بڑا ہی کیتا۔ بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ پر آج کا ولاگ ہے کہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگا، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ تے ماشاءاللہ جی، میں بنان لگی جی روٹی، بچے سکولوں آ چکے نیں اور میں آٹا گن کے رکھیا ہویا سی۔ میں کہیا جی بنانے آں جی کھانا، سالن نہیں بنایا میں، اور میں کہیا اچار منگوا لاں گے اور جی اوہدے نال کھا لاں گے جی کھانا۔ اور منیب کہن لگا، "مما جی، تسی مینوں نا روٹی نوں گھیو لا کے دیو، میں نہیں سکی روٹی اچار نال کھانی۔" تے منیب نوں فیر لا دینے آں جی گھیو، اک نال منیب نوں۔ اور گھیو وی ہویا جی ساڈا ختم۔ یہ دیکھیں، تھوڑا جیہا ہے، ایہہ ہے کہ بچیاں دی روٹی لگ جاؤ گا۔ گرم کیتا ہویا میں، میں کہیا بچیاں نوں روٹی لگ جاؤ گا۔ اور اسی تاں خیر سکی کھا لاں گے، بچیاں دی گل۔ واقعی سکی نا اچار نال نہیں کھادی جاندی، ایہہ ہے بھئی گھیو والی کھا لیندے آ۔ بس ہن فیر بچیاں نوں نا پتہ ہے بھئی گھر چ کوئی پریشانی آ یا تنگ دستی آ، گھر چ بھئی نہیں کوئی چیز ہے، بس اوہناں تے کہنا سانوں آہ چیز دیو جی۔ بس جی شکر ہے مالک دا، اور شکر ہی ادا کرنا چاہیدا ہے جی۔ اور منیب، تسی نا اچار لے آؤ۔ ہاں جی۔ ہاں جی، اور میں تہانوں روٹی پکا دینی آں اور تسی بیٹھ کے کھاؤ۔ بسم اللہ۔ اور نا ایتکی میں آٹا لیائی آں، اور دکان توں لیا نا، ایتھوں اوویں کہ اوہ بازاروں لے کے آئی دا سی۔ اور آٹا وی نہ تے گنھن وچ صحیح آ اور نہ جی پکان دے وچ، پتہ نہیں کیویں دا آٹا، ڈھلے ڈھلے جیہے ہو جاندے نیں۔ ماشاءاللہ توا گرم ہو چکیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی روٹیاں بن گئیاں نیں، بچیاں نوں روٹی نوں گھیو لا تا سی میں، اور ساڈی تے فیر سکی روٹی ہے کیونکہ گھیو وی نہیں سی ہے، دو روٹیاں نکل آئی۔ ماشاءاللہ جی روٹی بن گئی ہے۔ منیب کی کردے پئے؟ کولر چ پانی نہیں ہے، کولر چ پانی نہیں پایا نا۔ اور جی ایہہ دیکھو جی، منیب اچار لے آئے، ہن اچار کڈھدے آں جی کولی دے وچ۔ اور آ جاؤ۔ ماشاءاللہ جی بچیاں نے نہا کپڑے وی چینج کر لئے نیں اور میں وی نہا کے کپڑے چینج کیتے، جیویں سکولوں آئے نیں۔ اور وردیاں دھون والیاں سی بچیاں دیاں، اور صرف وردیاں میں دھوتیاں اج۔ اور نال نال وی اک سوٹ وی پیا سی دھون والا، میں اوہ وی دھو چھڈیا۔ ایہہ ہوندا نا کہ کپڑے دھون والے، چل اک سوٹ وی دھون لگے ویکھی دا بھئی کوئی کپڑا پیا تے نہیں دھون والا، اور پھڑ کے اوہ وی دھو دئی دا بھئی چل اچھا دھون تے دے، چل جیہڑا کم مکدا ہے ختم کرو۔ اور منیب کہہ رہا سی، "مما میری نا وردی زیادہ ہی گندی ہو گئی اور مینوں دھو کے دیو۔" نال ہی فیر اقرا دی اور اپنا وی اک سوٹ ہے سی، اوہ وی دھو دتا۔ کھلن دیا، سیل ہی بڑی پکی لائی ہوندی ہے۔ کھل گیا جی، کھل گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، اچار میں کڈھ لئے۔ ایہہ دیکھیں جی۔ اور جی منیب بیٹھ گئے جی میرے کول۔ وال تے ذرا مکھڑے توں پرے کرو۔ نہا کے ہٹیا نا تے وال سکے ہوئے سارے وی اکھاں دے اگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ٹکی لینی ہے؟ ٹکی لینی ہے جی منیب نے۔ ماشاءاللہ جی۔ آ جی جس بھین بھائی نے کھانی ہے، ایہہ جی تہاڈی گھیو والیاں اور ایہہ آ جی سکی۔ اور ندیم دی طبیعت صحیح نہیں سی، بخار ہویا سی، اوہ کہن لگا مینوں چاہ نال کیک وغیرہ یا کوئی پاپے دے دیو، میں روٹی نہیں کھانی، دل نہیں کرن ڈیا جی روٹی نوں۔ چلو میں کہیا تہانوں چاہ نال کیک منگوا لاں گے اور جی اسی روٹی کھا لینے آں۔ جی پیارے بھین بھائی جی، جس نے کھانی ہے جی اچار دے نال روٹی۔ جی بچیاں نے کھانا کھا لیا سی اور ہن سکول دا کم لکھن لگ گئے نیں، کیونکہ پیپر ہون ڈئے، بچیاں دے پیپر سٹارٹ نیں اور پیپراں دی تیاری کردے پئے نیں۔ مما جی، یہ دیکھو، یہ گتا ٹوٹ گیا ہے۔ اچھا، خراب ہو گیا ہے؟ جی۔ ایدھر رکھ، پیپر فیر کردے آ نا بچے۔ بالکل خراب ہو گیا ایہہ تے، پیچ وغیرہ خراب ہو گئے نیں ایہدے۔ اقرا، تہاڈا صحیح ہے؟ ہاں جی۔ اقرا دا صحیح ہے، منیب دا خراب ہے، ایہہ تے نہیں صحیح ہونا، دوبارہ نواں لینا پینا ہے۔ یہ دیکھو، نیچے نہیں۔ ہاں، نہیں ہوندا نیچے ایویں بالکل نا، اوہدی اوہ جیہڑے لگے نا پیچ جیہے، اوہ خراب ہو گئے نیں۔ اور اللہ شکر ہے کہ ماشاءاللہ آپے بچے بیٹھ جاندے نیں اور کہنا نہیں پیندا کہ سکول دا کم کر لو یا کم لکھ لو۔ ہن پتہ ہوندا ہے کہ کم لکھنا وا اور بہنا وا۔ تے ماشاءاللہ جی، چلو فیر کرو کم اور صبح فیر تہانوں لے داں گے۔ ٹھیک آ؟ ٹھیک ہو گیا جی۔ اور اللہ تعالیٰ کامیاب کرے، بھین بھائی دعا کرے بچیاں دے۔ پیپر ہو رہے نیں اور سب بچیاں نوں اللہ تعالیٰ کامیاب کرے، آمین۔ کیونکہ سال دی محنت ہوندی اے بچے دی۔ ماشاءاللہ جی۔ چلو کر لو تسی اپنا کم اور سبق یاد کر لو۔ جا رہے آ جی عربی پڑھن اور میں خود چھوڑن چلی آں۔ اور جیہڑے نیچے نال مالک مکان نا، اوہ وی سپارہ پڑھاندے نیں اور ایدھر فیر پا تا جدوں اسی اس مکان چ آئے، اودھر پڑھن چلے جاندے کیونکہ اودھر فیر دور پیندا سی، فیر نزدیک ہی جان لگ گئے۔ ہن اگے کتے مکان لواں گے، فیر ظاہر اے اوتھے پاواں گے۔ ایویں پڑھائی دا وی حرج ہوندا اے، پڑھائی ضائع ہوندی اے۔ جتھے بندہ پڑھدا رہندا، ہر بندے دی پڑھائی وی الگ الگ اے، الگ الگ طریقے نال پڑھاندے۔ فیر کی کریے ہن، مجبوری اے، کرائے دا مکان ہویا، اپنا وی بندہ اک جگہ بیٹھا رہوے اور بچیاں نوں پڑھاوے اور جی بچیاں دا مستقبل بندا اے۔ ایویں تے بچیاں دی پڑھائی وی ضائع ہی ہوندی اے۔ اور اوہ باجی نے سنیہا بھیجیا سی مینوں، اور میں کہیا میں اوہدی گل وی سن کے آواں۔ شاید اوہنے کہنا ہونا وا کہ باجی تہاڈے وچ تھوڑے رہ گئے آ، تسی مکان لبھ لیا وا تے خالی کر دیو۔ ایہو ہی کہو گی، ہور میں کی کہنا۔ چلو گل سن کے آندی ہاں میں۔ بچیاں نوں میں چھوڑ آئی سی سپارہ پڑھن باجی نوں، اور باجی کہن ڈہے سی کہ باجی تہاڈا نا ٹائم ختم ہو چلا اے مکان دا، تہانوں اک مہینہ تسی کہیا سانوں دے دیو، اور تہانوں ٹائم دتا سی، اور تہاڈے کول فیر اگے کرایہ نہیں ہو سکیا۔ ایہہ اے کہ تسی ایویں کرو، تن چار تہاڈے کول ہیگے نیں، تسی اپنا وی گزار کے، اور تسی وی ایہہ، تسی اینا کر سکدے تہاڈے نال کہ تسی فیر کرایہ نہیں ہویا، تسی نہ دیو، اپنا تسی سامان چک لو، سانوں مکان خالی کر دیو۔ اسی اگے جی مزید اسی مکان اوہنوں کرائے داراں نوں دینا وا، اسی ایہناں کول ایڈوانس پھڑ لیا اے۔ ہاں، تسی دتا ہوندا ایڈوانس کرایہ، چلو تسی بیٹھے رہندے، تے اسی اینا کو تہاڈے نال احساس کر سکدے آں۔ چلو میں کہیا باجی تہاڈی مہربانی۔ اج تک ساڈے تے کدی نہیں ہویا بھئی جو وقت ساڈے آ چکیا ہووے، اوہ سانوں کوئی مالک مکان وی ملیا ہووے بھئی اک مہینے دا کرایہ چھڈ دئیے۔ تے اوہناں دا بھلا ہووے جی، اوہناں سانوں چھڈیا اے۔ تے بڑی اوہناں دی مہربانی۔ ایہہ اے کہ ہن اگے سامان چکاں گے یا تے فیر کسے دے گھر رکھاں گے، ہور فیر اسی کی کراں گے؟ میں کہیا تینوں دھکا دین والی گل اے نا۔ اس طرح ہی۔ مجبوری بن گئی نا، اگر میں صحیح ہوندا تے کدی ایہہ مسئلہ نہیں سی بننا۔ لہٰذا کوئی گل نہیں، ڈھلدے پرچھاویں نیں، کبھی کے دن بڑے، کبھی کی راتیں۔ ہاں جی، انشاءاللہ۔ گزر ہی جاندا چنگا ماڑا ٹائم۔ اللہ دی مہربانی نال، اللہ نے چاہیا ایہہ وی ٹائم گزر جانا۔ صرف ایہہ ساری وجہ بنی اے بیمار ہون نال۔ اس طرح ہی اے نا، بیمار اگر نہ ہوندا نا، ایہہ تاں کوئی پریشانی نہیں سی ہے۔ اللہ دی کرم نوازی، گھر روٹی پانی وی چلدی، سب کجھ کھان پین سیگا، کرائے بل بھر رہے سی۔ تقریباً 11 سال تے ہو گئے نیں شادی نوں۔ ہاں جی۔ تے تسی محنت کیتی آ، میں کیتی آ۔ تے ہن پتہ کی اے، چینل بنا کے تینوں منع کیتا سی نہیں بنانا۔ چینل بنا کے اک تے اسی پوری دنیا تے گندے ہو چکے آں۔ تے ایسے چیز نوں سامنے بندہ سوچن والا ہووے نا، ایہہ تے 6 مہینے، 10 مہینے ہوئے نیں اس کم نوں، ہر بندے دی نظراں وچ آ گئے۔ اس توں پہلے جیہڑا ٹائم سیگا 10 سالاں دا، اودوں وی تے اسی روٹی کھاندے سی۔ اودوں وی روٹی کھاندے سی۔ اودوں ایہہ سیگا، فرق ایہہ آ جاندا کہ اس دوران چار دیواری چ گلاں ہوندیاں سی اپنے گھر دیاں اور چار دیواری چ ختم ہوندیاں سی۔ ہاں جی۔ چینل بنیا، پوری دنیا دے اتے گلاں نیں، ہر بندہ دیکھ رہیا، کوئی غلط، غلط تے بتھیرے کہندے نیں، تے باقی ماشاءاللہ اچھے لوک وی ہے نیں جیہڑی حوصلہ افزائی کردے نیں کہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ اوہناں دی بہت مہربانی اے۔ چلو، غلط کہندے آ، اوہ اوہناں دی سوچ آ۔ جو جیہڑے اچھے نیں، سانوں جیہڑے سپورٹ کردے نیں، دیکھدے آ، اسی اوہناں دے شکر گزار آں۔ لیکن نہیں بندے نوں چاہیدی وی کسے نوں گل کرنی۔ ایہہ اے کہ ہن جیہڑا وقت جا رہیا اے نا، بہت ہی مشکل اے۔ سبسکرائب لیاؤ، 4000 گھنٹہ واچ، اوہدے بعد فکرمند ہو جاؤ جی، چینل مونیٹائز ہویا کہ نہیں ہویا۔ جیکر ہو گیا تے اوہدے بعد جی ویوز کتھوں آنے آ؟ جیکر ویوز دے چکراں چ پے گئے، جے ویوز آن ڈے پن، کوئی 2 روپے کما لئے آ، اوہدے بعد تہاڈا چینل جیہڑا کوئی ہینگ کرے گا، کوئی وادھا گھاٹا ہوئے گا، بتھیرے پنگے نیں۔ میں ایہی کہواں گا بھین بھراوو، میری گل دا غصہ وی نہیں کرنا، ناراض وی نہیں ہونا۔ ایہہ حقیقت اے، ایہہ سچ اے۔ اس چینل چ وڑ کے نا بڑا سبق حاصل کیتا، بڑا ہی کیتا۔ جے اگر اسی گھر چ دنگے فساد شروع کر دئیے، ساڈی ویڈیو وائرل ہون گیاں، لڑائی جھگڑے وائرل ہون گیاں، جھوٹ فنا بولاں گے، ساڈی ویڈیو وائرل ہوئے گی۔ حقیقت کوئی وی بیان کرے گا نا، اوہ غلط اے۔ دو تن میں شارٹ بنائے سی اسلامی، تیرے اتے ہی بنائے سی، شارٹ بنا کے سٹے، اوہتے ویوز نہیں اے، چیک کر کے دیکھ لو۔ شیطانی ٹوٹکے میں یعنی کہ بنائے شارٹ تیرے، اوہ ہزاراں چ گئے نیں، 10,000 وی ہوئے نیں، اوہ چل گئے نیں۔ نہیں۔ اج کل چلدا اے جی جھوٹ۔ اج کل جیہڑی حقیقت آ، اوہ کوئی دیکھدا اے، حقیقت نہیں دیکھدے۔ جیہڑا زیادہ فراڈ اے، جھوٹ اے، اوہنوں ترجیح زیادہ دیندے۔ میں تے ایہی کہواں گا، کیونکہ میرے فیصلے ہوندے جذباتی، بس۔ ایہہ آ کہ موبائل میرا ہجے نہیں ہیگا۔ ہجے وی اوہدا دل کردا کہ میں اگے چلاں، بئی میرا موبائل نہیں ہیگا، کہ میرے کول موبائل ہووے۔ ایہہ یوٹیوب دا نشہ بہت گندا اے، بہت گندا نشہ اے یوٹیوب دا۔ کہندے آں کدی نہ کدی چلو ارننگ ہوئے گی کہ چلو ساڈی وی کوئی مکان بن جائے گا کوئی بچیاں واسطے۔ جیہڑا اسی جگہ جگہ تے جا کے مکان لبھدے آں، لیندے آں، سامان چک کے ایدھروں ایتھے رکھدے آں، بہت مشکل آ۔ تے رشتے دار تے ماشاءاللہ ساڈے پورے سورے ای آ نا، دور والے ویسے ای دور آ، لاگے والے لاگے لگدے نئیں۔ ناں دی رشتے داری آ۔ جے تینوں نوٹ وکھاؤ، چنگا کھواؤ تے فیر رشتے دار، اوویں رشتے دار نئیں آ۔ کوئی رشتے دار نئیں۔ تے ایویں دی رشتے داری مینوں اچھی نئیں لگدی۔ اپنے گھر خوش، اسی اپنے گھر، باقی اللہ پاک اوہناں نوں وی خوش رکھے، آباد رکھے۔ تے لہٰذا ایہہ کہ اسی کتے نا پنڈ والی سائیڈ تے چل جاواں گے، اوتھے وی دنیا آباد اے، اوتھے وی دنیا آباد اے۔ آباد اے، رہندے لوک۔ تے فیر اوتھے جاواں گے، اللہ خیر کرے سب کجھ۔ کرائے توں بچاں گے، کرایہ مناسب ہوئے گا۔ رہی گل بچیاں دی پڑھائی دی، جے نصیب چ ہون گا تے پڑھ لین گے، نئیں ہوئے گا تے کوئی گل نئیں۔ ہاں، اوتھے کوئی سکول دیکھ لاں گے، کوئی ہوئے گا تے اوتھے داخل کروا لاں گے۔ ہن تے ایتھے نئیں گزارا، ایتھے کرائے ای اینے، ایڈوانس ای اینے، غریب بندہ کتھوں پڑھ سکدا اے؟ باقی میں سلام دعا کرنا بھل گیا۔ السلام علیکم پیارے بھین بھائیو، جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے رہو، مسکراندے رہو۔ باقی اللہ پاک سب نوں کامیابی دیوے۔ ہاں جی، آمین۔ اسی تے ایہی دعا کراں گے۔ ہر بندے دا اپنا نصیب اے، کسے دے نصیب چ کی لکھ۔ ایہہ وقت میں دیکھ لیا، وقت ایویں دا کہ اگلے دا منہ لاہ لینا، اپنا تے کرنا ای اے، بھاویں چنڈاں مار کے کرنا۔ اسی پچھے نئیں ہٹنا۔ تے ایسے وجہ توں نا میں ویڈیو وغیرہ نئیں بناندا، کیونکہ میں گلاں کردا سدھیاں سدھیاں، کئیاں نوں اچھیاں لگن گیاں، کئیاں نوں بہت بریاں لگن گیاں اور غلط کمنٹ وی آن گے، مینوں پتہ اے۔ اگر تے اوہ میں تہاڈی گل ٹوکدی اک منٹ، اوہ کمنٹ کیتا سی اوہ بھائی جی، پتہ نئیں کون سی، کہہ تہانوں کیسی ہیلپ چاہیدی اے۔ ہاں، اوہ اگوں بیٹھا وی کتھے سی؟ سعودی عرب۔ اچھا۔ سعودی عرب بہہ کے اوہنے اپنیاں پکچراں وی بھیجیاں نیں، تصویراں۔ اپنے بیٹے دیاں بھیجیاں؟ بیٹے دیاں بھیجیاں، مدینے دیاں۔ تے اسی بہت خوش ہوئے وی اچھے بندے۔ اگوں کی کہہ رہیا جی، بیگم میری نوں تہانوں کیویں the help چاہیدی؟ یعنی کہ اگر ایہہ کوئی اوہدے نال کوئی سیٹنگ کرے تے فیر تے ہیلپ۔ اسی اللہ کول منگدے آں۔ اج تک نئیں کہیا کسے نوں۔ اوہنے خود ای کال کیتی اور خود ای واٹس ایپ تے کال کر کے کہہ رہیا۔ اور میں لاگے بیٹھا، موبائل سپیکر تے لایا، ساری گفتگو سنی۔ آپ نے پریشان نہیں ہونا، میں آپ کو ہر مرد کو ہر مہینے بعد تہانوں خرچہ بھیجیا کروں۔ میں کہیا میرا ویر ہر مہینے کوئی نئیں بھیجدا۔ ایہہ مینوں کہیا سی، میں کہیا میرا ویر کوئی نئیں بھیجدا۔ فیر ایہہ غلط گل اے۔ قرآن دی قسماں کھا رہیا۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ ایہہ مسلمان؟ مسلمان نئیں اے۔ ایہہ مسلمان نئیں ہیگا۔ قرآن پاک دی اینیاں قسماں۔ جیہنے پڑھیا اوہنوں اوہدی قدر دا پتہ اے، جیہنے پڑھیا نئیں اوہنوں کاہدی قدر؟ تسی دیکھ لو، ساڈی چوری اے، قرآن چک کے اسی سب کجھ چھڈ دتا۔ اسی کہیا سانوں کجھ نئیں چاہیدا، ساڈے نصیب ہوئے گا، سانوں ساڈا سوہنا اللہ ضرور دے گا۔ تے باقی اللہ پاک نے کوئی سبب بنا دتا۔ اللہ اوہنوں خوش رکھے، آباد رکھے۔ اوہنے سانوں پیسے بھیجے، پریشان نئیں ہونا۔ تسی سامان لو۔ الحمدللہ اسی پکھا فیر لے کے آئے آں، ٹرنک لے کے آئے آں، صندوق، استری۔ استری، ہور کی لیا؟ اپنا کی کہندے، چاہ پانا تھرموس۔ تھرموس۔ اسی تے ہجے وی اپنے سسٹر نوں دعاواں چ ای یاد رکھدے نیں، انشاءاللہ جی رکھاں گے جنہاں نے۔ باقی ایہہ چیز ہے کہ ہیلپ ایہنوں کہندے نیں۔ ہاں۔ جیہڑی ہیلپ کرنی اے نا، اوہ ایہنوں کہندے نیں۔ پہلی دفعہ اوہنے کال کیتی اے اور مینوں پیسے بھیجے۔ فیر جدوں میری چوری ہوئی، اوہنے فیر کال، پیسے، اوہنے کوئی سوال جواب نئیں دتا۔ السلام علیکم ساریاں دا، اوہنے حال چال میرے بچیاں دا پچھیا، ندیم دا پچھیا، بھائی کیویں اے؟ اوہنے کہیا بھین پریشان نئیں ہونا، ریحانہ بھین نوں۔ ایہنوں کہندے ہیلپ۔ ایہہ نئیں ہوندا کہ گلاں باتاں کرنیاں، قرآن پاک دیاں قسماں کھانیاں، میں ہیلپ کراں گا۔ توں نہ کر، تیرے کول نئیں، توں نہ کر۔ توں اوہ گل وی غریب دا مذاق اڈاندے آ نا، کدی اللہ پچھے گا فیر ایہناں نوں۔ پتہ کی گل اے، ساری زندگی میری باہر نکلی اے۔ ماں فوت ہو گئی نا، تے گھر چ سلوک ای نئیں سی ہے۔ ہور بھین بھرا ہوندے نا، سلوک محبت ہوندا، رچدے مچدے۔ کلا کدی اوتھے کدی اوتھے، رنگ رنگ دے بندیاں چ بیٹھے کھلوتے آں۔ بندے نوں میں گلاں توں ای سمجھ جانا کہ بندہ کتھے آ کے ڈگے گا اور ایہہ کی گل کرنا چاہندا۔ ایہہ نئیں ہے کہ مینوں گلاں نئیں آندیاں، مینوں دبکا وی مارنا آندا، سارا کجھ ای آندا، لیکن نئیں، بال بچے دار آں، نئیں۔ جیہڑی گل غلط اے، غلط اے۔ ایسے وجہ توں میں ویڈیو نئیں بناندا۔ باقی مینوں اجازت، اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ ہاں، اللہ بھلا کرے۔ ہاں۔ ہور اسی کی کہہ سکدے آں؟ بھین بھائی، ایتھے اسی ویڈیو the and کردے آں، فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ ہاں، اچھا جیہا ولاگ۔ موبائل آئے گا تے۔ گل اوہی اے نا کہ میں نئیں چھڈنا چاہندا۔ نئیں، کہندے نیں امید تے دنیا قائم اے اور اللہ دے گھر چ امید رکھنی چاہیدی اے جی۔ ہاں، آ سوہنیا وے جگ جیوندیاں دے میلے، ہاں۔ ہاں جی۔ تے جی، اللہ حافظ، پاکستان زندہ باد۔ ہاں جی، خوش رہو۔